اس واسطے میں جن علماء دی گل کر رہا او سن جڑے پھانسی دے پھندے ویکھ کے بھی نچے. ہاں جی پھانسی دے پھندا ویکھ کے مولانا نچ پے سن تے انگریز انج کم دے سن جڑے پھانسی دی طرف لے جا رہے سن. ہاں جی قبر ایکو جہی ہوندی جے 10 فٹ دا بندہ ہوے قبر وچ گور کون سائز لے لیندے دنیا تے پتہ لگنا قد کتنا سی تے گل کتنی کیتی ہے. قبر تے گور کونا نے پھر اس حساب نال کھود ہی دینی جگہ دے ہی دیندی زمین. گل دنیا تے ہوندی بندے دا جناب قد بت کتنا سی تے گل کرن لگیا کیڑی زمین نے جا وڑیا. ہاں عبداللہ بن مسعود درختوں تے چڑھے نا تے صحابہ انہاں دیاں پنڈلیاں نکیاں نکیاں سن تے ویکھ کے صحابہ ہس پے جنہاں کول میں روایت بیان کر رہا. تے حضور نے فرمایا تسی دیاں پنڈلیاں ویکھ کے ہسے ہو؟ عرض کیتی جی انجے بھائی نکیاں نکیاں. حضور نے فرمایا انہاں دیاں پنڈلیاں اتنیاں نہ ویکھو اللہ دے ہاں اود پہاڑ نالوں وی وزنی جڑا ہونا چاہیے بندہ. ہاں جی ہاں جی گل کہ کیڈا بندہ تو گد ہوے دین دی گل کرن لگے بندہ کہ حالات نہیں ٹھیک. میں حدیث پاک جدوں پڑھنا نا ویسے میں بیان بھی میں اج تک حضور دے طائف دا سفر بیان نہیں کیتا. میں کی بیان کراں؟ میں تو ایک پتھر بھی دین دی خاطر نہ کھادا تے میں لوگوں نے چسکے لے لے کے بیان کرا حضور کو یہاں پتھر لگا تھا پھر یہاں خون نکلا پھر خون بہ بہ کر نالین پاک میں چلا گیا. دسو جی انہاں مولویاں پیرا کے کیتا دین دے بارے؟ میں کدی بھی اج تک بیان نہیں کیتا. سفر میری زبان جلدی میں لوگوں کی بیان کراں؟ جیڑی قوم انگوٹھے چومن تو بیزار ہے انہوں نے میں گل بیان کراں؟